موضوع ایسا ہے جس کے بارے میں آپ نے ابتدا میں بہت اچھی بات کی، باتیں تو آپ نے ساری اچھی کی ہیں، کہ اس پہ بولنا بہت مشکل ہے۔ 10 سال لگے مجھے یہ نظم لکھنے میں۔ اور پھر میں پنڈی گھیب میں تھا ایک رات، تو یہ نظم مجھے خود کہتی ہے، اٹھو، اٹھو، لکھو مجھے۔ تو وہ نظم میں نے لکھی اور مجھے بعد میں احساس ہوا کہ یہ نظم پابند نہیں تھی، نظم معریٰ تھی۔ اس وقت مجھے کوئی، نظم اپنی شکل، صورت، سب کچھ ساتھ لے کے آئی تھی۔ اور وہ نظم یہ ہے، بالکل سچا واقعہ۔ جو لڑکے ہیں دو اس میں، ان کے نام بھی وہی تھے۔ لڑکے کا نام ہے بشیر، نظم پنجابی میں، بشیر۔ دوسرا اس کا کلاس فیلو ہے اکرم، وہ ذرا دیر سے آیا ہے۔ ماسٹر جو ہے، منشی جسے کہتے ہیں، وہ اس سے پوچھتا ہے کہ تو لیٹ کیوں ہے؟ ایکسپلینیشن اس کی کال ہوتی ہے۔ اور آج میں آپ لوگوں کی موجودگی میں یہ بتا رہا ہوں کہ وہ ماسٹر میں خود تھا۔ اج ماسٹر اوہنوں پچھدا منڈے نوں، پنجابی دی نظم، اج بڑی دیر نال آیا او بشیریا۔ او ایہہ تیرا پنڈ اے تے نال ہی سکول اے، تے جائیں گا توں میرے کولوں ہڈیاں بھنا کے تے آیا ایں توں اج دوویں ٹلیاں گھسا کے۔ اوہ کہندا، منشی جی، میری اک گل پہلاں سن لو۔ منشی جی، میری گل پہلاں سن لو۔ اکرمے نے نیر جیہا نیر اج پایا جے۔ مائی نوں ایہہ ماردا ہے تے بڑا ڈاڈھا ماردا ہے۔ اج اس بھیڑکے نے حد پئی مکائی اے۔ اوہنوں مار مار کے مدانی بھن سٹی سو۔ بندے اکٹھے ہوئے نیں تے اوتھوں بھج وگیا ہے۔ چک کے کتاباں تے سکول ول نسیا ہے۔ مائی ایہدی، منشی جی، گھر ساڈے آئی سی، منہ اتے نیل سن، سجیا ہویا ہتھ سی، اکھاں وچ اتھرو تے بلھاں وچ رت سی۔ کہن لگی، سوہنیا وے پتر بشیریا، میرا اک کم وی توں کریں اج ہیریا، روٹی میرے اکرمے دی لئی جا مدرسے۔ مائی ایہدی، منشی جی، گھر ساڈے آئی سی، منہ اتے نیل سن، سجا ہویا ہتھ سی، اکھاں وچ اتھرو تے بلھاں وچ رت سی۔ کہن لگی، سوہنیا وے پتر بشیریا، میرا اک کم وی توں کریں اج ہیریا، روٹی میرے اکرمے دی لئی جا مدرسے۔ اج فیر ٹر گیا ای میرے نال رس کے، گھیو وچ گنھ کے پرونٹھے اس پکے نیں، ریجھ نال رنھیا سو انڈیاں دا حلوہ، پونے وچ بنھ کے تے میرے ہتھ دتی سو۔ ایہو گل آکھدی سی، مڑ مڑ منشی جی چھیتی نال جائیں بیبا، دیریاں نہ لائیں بیبا۔ اوہدیاں تے لوسدیاں ہون گیاں آندراں۔ بھکھا بھانا اج اوہ سکولے ٹر گیا اے۔ روٹی اوہنے دتی اے، میں بھجا لگایا جے۔ اکرمے نے نیر جیہا نیر اج پایا۔ بہت شکریہ۔